الحمد لله الحمد لله حمدا كثيرا والصلاة والسلام على حبيبه بشيرا ونذيرا وعلى آله وصحبه الذين كانوا للإسلام قمرا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أكرمكم عند الله أتقاكم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله تمام حاضرین جلسہ السلام علیکم ورحمۃ اللہ۔ سرزمین شرق پور شریف زیر سایہ قدوۃ الاتقیاء فی عصرہ حضور سیدنا شیر ربانی رضی اللہ تعالی عنہ دوستاں دی اس کاوش محنت اور خدمت نو دیکھ کے جی کرتا ہے
یہ دعا نکلے کہ اللہ جل شانہ اسلام اور اہل اسلام نو اللہ تبارک و تعالی عزت اور وقار رفتہ عطا فرماوے. موضوع دا وعدہ ہویا ہے، اس وعدے اور اعلان دے مطابق حضرت سلطان اسلام عالمگیر رحمہ اللہ دی مختصر تاریخ اسنو ہی بیان کرنا اس اجتماع دے اندر انہاں دے احوال شریف بیک نشست بیان کرنا ممکن نہیں. انہاں دی مبارک زندگی دے کئی حصے اور کئی شعبے نے، ہر شعبہ ایک مستقل موضوع دی حیثیت رکھدا ہے اور ضرورت محسوس کراندا ہے. اور خصوصاً انہاں دے اتے جہلاء دی یا حاسدین دی طرفوں کیتے گئے اعتراضات دے جوابات بڑا ہی اہم موضوع ہے. میں اس موضوع نو نہیں چھیڑاں گا، صرف اور صرف انہاں دی شخصیت دے چند پہلو جناب دے سامنے رکھاں گا. امید قوی ہے، ظن غالب ہے کہ اے اعتراضات خود بخود رفع ہوندے جان گے اور مکدے جان گے. دوستان گرامی، اس وقت انہاں دی شخصیت دا علم، تقوی، عبادت اور مختصر جی حسن سیاست، انہاں چیزاں دی ہی سن ضرورت ہے کہ اساں انہاں تو باخبر ہوئیے. پھر محفوظ رکھو، میں اس وقت سلطان اسلام، یہ ایسے عظیم سلطان ہیں کہ اسلام کی طرف اضافت اور نسبت کرتے ہوئے مجھے کوئی ہچکچاہٹ محسوس نہیں ہو رہی.
بالکل خوشی نال اور اطمینان نفس، اطمینان قلب اور کشادگی دل نال میں انہاں نو سلطان اسلام کہہ رہا ہوں۔ یہ بڑا وڈا لقب ہے، اسلام کا سلطان ہونا بہت بڑا لقب ہے۔ تو دوستو میں انہاں دے علم، تقوی، عبادت اور حسن سیاست میں چند چیزاں جناب دے سامنے رکھاں گا تاکہ تہن سانو یہ پتہ تے لگے نا کہ اساں کنہاں لوکاں دے وارث ہیں اور کتنے عظیم لوگ ساڈے اسلاف وچ نے۔ دوستو تہن پتہ ہے تیموری خاندان دا ہندوستان دا پہلا بادشاہ اکبر، پھر اس دا پتر جہانگیر، پھر اس دا پتر شاہ جہان، پھر شاہ جہان دا پتر عالمگیر، جنہاں دا نام شریف محمد رکھیا گیا۔ اورنگزیب لقب سی، اورنگ تخت نو کہندے نے، تخت نو سجاون والا۔ واقعی اس مرد خدا نے تخت سجا کے دسا۔ عالمگیر دا معنی ہے جہان نو فتح کرنے والا، اور یہ بھی بالکل انہاں واسطے صحیح اور مناسب موقع دے اتے استعمال ہونے والا لقب ہے۔ عالمگیر دی سلطنت جیڑی انہاں خود فتح کر کے قائم کیتی سی، او شمال دے علاقے وچ بخارا تک چلی گئی، اور روس دی سرحد جیڑی ہن بنی، ہن سور روس اوتھے تک اس شیر خدا نے شمال وچ بخارا، جنوب وچ سمندر دا کنارہ، جتھے سندھ کراچی تے سارا کنارہ لگدا ہے سمندر دا، جنوب وچ سمندر دا کنارہ، اور مشرق دے اندر اڑیسہ دے علاقے تک، اور مغرب دے اندر باہر ہند جتھوں تک سومنات جتھے سی، ان علاقے تک اس بادشاہ اسلام دی حکومت سی۔ اے فتح انہاں آپ کیتا ہے۔ جدے وچ او جرأت اور بہادری اور اللہ دی دتی مدد شامل ہے کہ 14 سال دی عمر جمنا دریا دے کنارے تے او دے وڈیریاں نے جڑا جھروکا درشن بنایا سی، اتھوں بیٹھ کے او دا باپ ویکھ رہا ہے، ہاتھیاں دے مقابلے ہو رہے ہیں،
ایک ہاتھی چھٹیا مست ہو کے غصے نال بندیاں بجیا، سب نس گئے، اور عالمگیر 14 سال دی عمر شریف دے اندر اپنے گھوڑے دے تلوار لے کے او دے ال منہ کر لیا، وہ آیا انہیں سونڈ نال گھوڑے دے گاٹے نو بلیٹ لیا، اے گھوڑے تو تھلے آئے، تلوار اسی طرح ہاتھ چ، شیر آنگوں الٹا ہاتھی تے حملہ کر دیتا۔ 14 سال دی عمر سی اس لینا دی۔ دنیا نے رل کے اگ جلا کے دفاع دے دیگر طریقیاں دے نال انہاں دی جان نو بچایا، لیکن اے ہاتھی دے گل پین تو 14 سال دی عمر وچ بھی ذرا نہیں گھبرایا۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، سلطان اسلام۔ توجہ ہے سنیو، اے تاریخ جو میں بیان کرن لگا یہ کسی ایک کتاب دا حوالہ نہیں، ہندوستان دیاں 20 تاریخاں، عرب دیاں پڑھو، عجم دیاں پڑھو، سب نے انہاں دا ذکر خیر ہی کیتا ہے۔ کسی نے برا ذکر سلطان عالمگیر دا نہیں کیتا، نہ کسی ولی نے، نہ کسی عالم نے، نہ کسی مورخ نے۔ ایک اور بات ہے، اتھوں تساں بھی ایک اندازہ کر سکتے ہو کہ یار اس دے اندر کوئی ذاتی کمالات اللہ تعالی دے دتے ہے سن کہ جس دی بنا دے اتے ہر ایک دی تعریف کرن تے مجبور ہو گیا ہے، ورنہ کی وجہ ہے کہ ساڈی تاریخ دے اندر جتنے بزرگ آئے نے پاکستان دے اندر کوئی تعریف دے کلمے نظر نہیں آؤندے۔ دوستو، میں اس وقت جس کتاب انہاں دے حالات بیان کرنے نے چند، وہ کتاب میرے سامنے، یہ بہت بڑا نیچری لکھن والا، یہ دو نام نے، الاعلام بمن فی تاریخ الہند من الاعلام، دوسرا نام ہے نزہت الخواطر، اس نام نالے کتاب مشہور ہے، عربی دے اندر ہے۔ ندوۃ العلماء نیچریاں دی مشہور جماعت دائے امین سی عبد الحی بن فخر الدین الحسنی نو کہندے نے۔ ایہو جا بندہ نیچری جیڑا ہے او تعریف کرے سلطان اسلام عالمگیر دی، تو اے دا مطلب یہ نکلیا کہ واقعی او دے کمالات نے، او دیاں خوبیاں نے ہر کسی نو مجبور کر دیتا ہے، پاویں مخالف بھی۔ اور تسا سنو گے حیران رہو گے، علامہ اقبال جیسے نے انہاں نو ہندوستان دا حضرت ابراہیم آکھیا ہے۔ بزرگاں نے انہاں نو سلاطین دا مجدد فرمایا ہے۔ 12ویں صدی ہجری دے اندر اللہ تعالی نے انہاں نو جس عزت اور شان دے نال ظاہر فرمایا ہے، علماء دی زبان شریف ایسے ایسے بے مثال القاب نال انہاں نو یاد کر دیئے کہ اس صدی کیا اس تو بعد والیاں صدیاں دے اندر، بلکہ اس تو پہلیاں صدیاں دے اندر بھی یہو جہ لقب کسے بادشاہ واسطے بزرگاں نے استعمال نہیں فرمائے۔
شیخ عبدالحق محدث دہلوی رضی اللہ تعالی عنہ دا بیٹا شیخ نور الدین جنہاں بخاری دی شرح لکھی ہے انہاں بھی انہاں دا ذکر خیر اس طرح کیتا ہے کہ فرمایا یہ مجدد ہے اسلام دے بادشاہاں دا بولو تے صحیح نا ہن ذرا پہلا ابتدا انہاں دی سنیا جی کہ اللہ تعالی نے انہاں نو سب تو پہلا کیڑے کام وال متوجہ فرمایا ہے شاہجہان بادشاہ حاکم سی 4 بیٹے سن اے بیٹا وکھری شان والا سی جویں حضرت سیدنا یوسف علیہ السلام دے حضرت سیدنا یعقوب علیہ السلام دے 12 پتر سن پر حضرت یوسف والی شان کوئی نہیں پا سکیا توجہ نال بولو ذرا سبحان اللہ ابتدان پروردگار نے جڑے کم والوں متوجہ فرمایا ادھر ویکھ سب تو پہلا قرآن مجید فرقان حمید دے حافظ بنے نے باپ دی نگرانی اچ قرآن دے حافظ بنے نے عالمگیر رحمہ اللہ اورنگزیب رحمہ اللہ سب تو پہلا حافظ قرآن بنے نے توجہ ذرا قربان جاوا حافظ بنن تو بعد بڑے بڑے اس دور دے اماماں تو عالماں تو جنہاں دا پوری دنیا دے اندر علم دے اندر فضل دے اندر تقوی دے اندر شہرا سی انہاں تو علم دین تے ہر فن حاصل فرمایا ہے اللہ علم حاصل کرن تو بعد میں چند بزرگاں دے نام لینا وا جویں کتاب دے اندر پڑھ رہا ہاں مولانا عبد اللطیف سلطان پوری مولانا محمد ہاشم گیلانی شیخ محی الدین بن عبداللہ بہاری وغیرہ وغیرہ اساتذہ اور خصوصاً سید محمد حسینی قنوجی رحمہم اللہ نے علماء بزرگاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شرح ہر علم پڑھیا ہے اپنے زمانے دے اندر بے مثال مجتہد عالم دین بن گئے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سلطان اسلام آستانہ عالیہ شرق پور شریف توجہ ہے سونےو میں اس گل تے پھر زور دینا عالمگیر سلطان اسلام جو بنے ہیں انہاں دی تعلیم اس زمانے دے نیک ترین دیانتدار علماء دے ہتھی ہوئی ہے بولو بولو کسے بھی کافر کمینے کو ایک سبق نہیں لیا صرف اور صرف اے علماء مشائخ سن انہاں دے علم دین حاصل فرمایا علم دین حاصل فرمان دو بعد علماء نے توجہ کرائی حضور مہربانی فرماو ہن کسے اللہ دے فقیر کامل دا دامن پھڑ کے روحانی منزلاں پاو ظاہری علم پڑھ لیا ہے ہن باطن دا علم پڑھو حضور سیدنا مجدد الفسانی دا نام سنیا ہوئے گا جنہاں دے سلسلے دے شیر ربانی نے ایسے سلسلے دے شیخ مجدد الفسانی رحمہ اللہ آپ دے بیٹے پاک مجدد الفسانی دے بیٹے خواجہ محمد معصوم رحمہ اللہ دے حق پرست دے اوتے بیعت فرمائی
اور مجدد پاک دے پوترے خواجہ معصوم دے بیٹے پاک نے روحانی منزلہ طے کرا کے ولایت دا کمال بخش چھڈیا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، آستانہ عالیہ شرقپور شریف، آستانہ عالیہ امام آباد شریف. اور سجنا بیان اس واسطے پیا کرنا انہاں گلاں نوں تینوں پتہ لگ جاوے جنہ نے بھی اسلام دی خدمت کیتی ہے، اسلام والے مسلماناں دیاں شاناں ودھائیاں نے، دنیا دے اندر اسلام دی ٹھاٹھ بنائی ہے. وہ ہمیشہ یہ ہوئی فقیراں تے سنیاں دے طریقے دے ہی چلے نے. سنیاں تو باہر کوئی اسلام دی شان بناون والا ہویا ہی نہیں. انگریزی باندر آپ باندر بن کے ذلیل ہوندے نے، مسلماناں نو کی دے سکدے نے؟ شاگرد عالماں دے بنے، مرید فقیر دے بنے. کمالات اگے سناواں گا. اور بول تے صحیح عمر اے ہوئی سرمایہ ہے، اے ہوئی طریقہ ہے، یہ ہوئی وہ روش ہے، یہ ہوئی وہ وراثت ہے جڑی ساڈے ہتھوں خس گئی. یہ ہن انگریزی باندر ساڈے گاٹے تاں ہی پی گئے نے، بول دے نہیں. سبحان اللہ. استاد بھی لانتی، شاگرد بھی لانتی، اور آخری پگ جب روحانیت دی ملتی ہے وہ یہودیاں دی طرفوں ملتی ہے. پھر کی حال ہوے قربان جاواں سلطان عالمگیر تیرے نصیباں کو کیا پروردگار نے تیرے نصیب بلند فرمائے. او مجدد الف ثانی جیسے فقیر دے بیٹے دے ہاتھ دے بیعت ہوئی ہے تے اگوں سبق فقیری دے پوترے دے ہتھوں نصیب ہوئے نے. انہاں نے بشارتاں دتیاں جا فقیرو جدھر قدم رکھے گا رب دی طرفوں کامیابی قدم چمدی جاوے گی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. پاسبان اسلام حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب. شاہ جہان اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرماوے، درجے بلند فرماوے. بول سبحان اللہ. سبحان اللہ. شاہ جہان والد نے آخیا پترا او جے کچھ لینا چاہنا ہے تے مجدد صاحب دے پتر دے قدماں تو دور نہ ہوئی. بولو مرو سبحان اللہ. پتر جے کامیابی لینی نا تے مجدد صاحب دے پتر دے قدماں تو ادھر ادھر نہ ہوئی. سبحان اللہ. اے نہ مڑ خواجہ معصوم دے قدماں وچ ہی وقت گزاریا اپنا او جڑا قدرت نے لکھیا سی. اس تو بعد پھر انہاں دے پتر بیٹا پاک دے سپرد ہو گئے. رہندیاں منزلاں انہاں طے کرا چھڈیاں، سمجھ نہیں لگی. سبحان اللہ. سلطان باہو دی زبان حق حق. سلطان العارفین فرماندے نے مرشد کامل ایسا ہوئے مرشد کامل ایسا ہوئے جڑا دھوبی وانگوں چھٹے نال نگاہ
کریندا نال نگاہ دے صاف کریندا وچ سجی سبون نہ سٹے صاف کریندا وچ ذرہ میل نہ چھڈے او کامل مرشد وے باہو باہو کامل مرشد ہو وے باہو جڑا لولو دے وچی وسے بول میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستان عالیہ شرق پر شریف استاد العلماء حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب جیوے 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 جب تک سورج چاند رہے گا. توجہ سونیا جب مرشد نے رنگ چھڈیا علم ظاہری نال بھی بھر گیا ہے علم روحانی نال بھی بھر گیا ہے. دونوں حاصل کرن دو بعد قربان جاواں اللہ دی عبادت کر چھڈی ہے. نیچری پہ لکھدا ہے جڑے سلطان ہے سلاطین اسلام دے دشمن نے لکھدا ہے پیا کی توجہ سناواں سبحان اللہ وصرف اوقاته في القيام بمصالح الناس وبما يرضي به رب العالمين من صيام وقيام ورياضة لا يتيسر بعضها لأحد الناس فضلا عن الملوك والسلاطين وذلك فضل الله يؤتيه من يشاء. سبحان اللہ یہ لکھ رہے ہیں ان مولا دی عبادت کیتی ہے روزیاں نال تہجداں نال ریاضتاں نال اکھے بادشاہ دے بادشاہ رہے اس زمانے دے کسے ولی نو اینا عبادت کرنا نصیب نہیں ہو. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ. نیچری پہ لکھدا ہے کہندا اس اینی عبادت انہاں کیتی اس زمانے دے بادشاہاں نو انہی عبادت کتھے نصیب ہونی ہے اس زمانے دے ولی بھی ایڈی عبادت نہیں کر سکے. بول مرے سبحان اللہ. توجہ گل لمبی نہیں کرنا چاہتا عبادت دی گل کیتی ہے باحوالہ کیتی ہے تھوڑے جے اخلاق دی پاکیزگی دی دسنا. سبحان اللہ. وہ پڑھ سنا توجہ ہے. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال آستانہ عالیہ شرق پر شریف.
توجہ سونیو سبحان اللہ ادھر ویکھو میرے ال قربان جاواں اخلاق کڈے عمدہ سن کردار کڈا اعلی سی تقوی پرہیزگاری کنی سی اے ہن سننا ومنها انه كان ماهرا بالايقاع والنغم ولكنه كان يحترز من استماع الغناء تورعا قال مکرم خان صفوی سألته يوما عن الغناء فقال لأهله مباح فقلت له إني لا أعلم أحدا يتأهل له غيركم فقال إن الغناء بالمزامير لا سيما بالبكاوج حرام بالاتفاق فإذا لا أرغب إلى الغناء بغيرها. سبحان اللہ. یہ لکھدا ہے کہ حالانکہ ہندوستان دے لوگ تو نہیں پتہ ہے نغمیاں دا بادشاہ سی یعنی سر گر دا پورا استاد سی لیکن اس دے باوجود کدی گانا نہیں سی سندا. اللہ اکبر اللہ اکبر. کہ میں انہاں نو پوچھا حضور اے فرماؤ مکرم خان صفوی پیا کہندا تاریخ اپنی وچ کہندا میں انہاں تو پوچھا حضور یہ گانے دے بارے یعنی سر نال پڑھنا اس دے بارے جناب دا کی خیال ہے؟ فرمایا جڑے اہل ہیں انہاں واسطے جائز ہے. میں عرض کیتی حضور مینوں تو تسی سب تو بڑے اہل لگدے ہو ایڈا پاک باز بندہ مڑ تسی کیوں نہیں سندے؟ انہاں فرمایا ساز نال ساڈے حنفیاں دے سارے اماماں دے وچ حرام ہے. ساز نال ساڈے حنفیاں دا اتفاق حرام ہے لہذا میں اس کام ول نہیں جاندا جڑا ساڈی فقہ وچ حرام ہے. سبحان اللہ. اور اگلی گل سن ایک گل سنائیے توجہ ہے سبحان اللہ. قربان جاواں توجہ ذرا. لوی اٹھدی عمر حالے نہ سخت نہیں ہوئے بالکل کوڑے نے. اس وقت دگیا والے لم یشرب الخمر قطو سلطان اسلام نے کبھی شراب دا قطرہ نہیں پیتا. حالانکہ ابا بھی دادا بھی پردادا بھی ایک کام کرتے سن لیکن اللہ نے جنہوں اسلام دی خدمت واسطے چننا سی انہیں کدی شراب دا قطرہ جوانی اٹھدی وچ پیتا ہی نہیں. سبحان اللہ. اگلی گل سن اللہ اکبر و کبیرہ. او کتھوں لیا بھی یہ شیر خدا دے سبحان اللہ. جیڑی صفت خلق انہاں دا جیڑی عادت تقوی پرہیزگاری دی گل ہن سنان لگا. ولم یقارب امرأة لا تحل له غیر محرم عورت جے ول تکنا جائز نہیں بیٹھنا جائز نہیں ہاتھ لاؤنا جائز نہیں زندگی وچ کدی او دے نیڑے ہی نہیں گئے. سبحان اللہ. لم یقارب امرأة لا تحل له اپنی گھر والی تو سوا بچپنے تو لے کے وفات تک غیر عورت دے لگے ہی نہیں لگے. سبحان اللہ. نہ شراب پیتی ہے کدی حالانکہ پچھوں وراثت سی گل نہیں سمجھ. نہ شراب پیتی ہے نہ غیر عورت دے نیڑے گئے بول دے نہیں. سبحان اللہ. آپ اندازہ لگا کہ لوکاں دی عزت دا کیویں محافظ ہونا. سبحان اللہ.
جیڑا شخص ایڈے عیش و عشرت دے گھرانے وچ تیموری خاندان دے بادشاہاں وچ پلے بچپنے تو لے کے جوانی تک غیر عورت نو ہاتھ نہ لاوے، ایمان نال دس ہوئے جے ولایت نہیں تے ہور کیڑی ہوگی؟ سبحان اللہ، بولدا نہیں، سبحان اللہ، سچی دسی، سچی ذرا آپ بھی کہہ سکنے ہیں ساڈا مینا ایمان نال مینا پاویں جڈا مرضی کوئی اج دے دور دا مولوی ہوے اے عمل اونوں اور اے سعادت اونوں نصیب ہور نہیں تے گندیاں تصویراں تے فلماں اے دے وچوں تے ضرور لستاں لے کے تے لعنتاں لے کے نکلیا ہونا ہے۔ کی بادشاہ سی کہ جنہیں غیر عورت وال تکے آئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، پاسبان اسلام حضرت علامہ مولا محمد مفتی فضل احمد چشتی صاحب زندہ باد۔ توجہ فرما سونیا، قربان جاواں، یہ انہاں دے عمدہ اخلاق نے، اعلی اخلاق نے، اعلی صفتاں نے، اور سلطان اسلام دیاں۔ اگلی گل سن، اگلی گل سن، آپ تے آپ رہے کسے وزیر نو، کسے عملے دے بندے نو شرع دے خلاف لباس پاون دی اجازت نہیں سی۔ آپ تے آپ رہے، سبحان اللہ، لباس بھی پانے، ہاں ہاں ہاں، پگ بنتے ہوندے سن، میری پگ ویکھ رہے ہو، اللہ اکبر، یہ انہاں سلاطین اسلام دی پگ دا نقشہ ہے، داڑھی مبارک پوری، ہائے لباس اسلامی۔ اے آندے نے جیڑے اسلامی لباس نال حکومت نہیں ہوندی، کتی حکومت ہوئے تے واقعی نہیں ہوندی، تے جے اسلام دے شیراں دی حکومت ہوئے تے ہوندی ہی اسلام دے لباس نال ہے۔ بے شک چوہیاں تے بے ضمیراں دی حکومت، جنہاں دی حکومت نو حکومت آکھنا بھی توہین ہے۔ بے شک او ننگیاں نال بھی ہو جاندی ہے، ہر طرح دے لباس نال ہو جاندی ہے، لیکن قربان جاواں آپ نے کسے نو اجازت نہیں سی دتی، کسے نو جرت نہیں سی حکومت دے اندر اسلام غیر شرعی لباس غیر شرعی استعمال کردا۔ ہمیشہ آپ بھی نبی دی شریعت والا لباس پاؤندے سن، اپنے وزیراں مشیراں تے عملیاں نو بھی نبی دی شریعت والا لباس پواؤندے۔ سبحان اللہ، سمجھ آئی نہیں ہوئے؟ بول دے صحیح، سبحان اللہ۔ اگلی گل سن، توجہ ہے، سبحان اللہ۔ اور محفل بے حیائی دی کوئی گل دی کی اجازت ہونی؟ اگر کوئی گل ایسی جیڑی ضرورت نال کرنی پیندی سی لیکن ہوندی سی شرم و حیا دی، تے فرماندے اتھے پابندی ہوندی سی کہ ننگے لفظاں وچ نہیں بولنا، لفظ ہمیشہ چھپا کے، گال بندہ تو اتھے ممکن ہی نہیں سی ہوندا۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ یہ ٹھمکے شمکے تے نہ کنجراں نال جینا تے جو بکواساں ہونیاں انہاں وچ جینا تے انہاں وچ رہنا تے انہاں وچ مرنا، لکھ لعنت تے انہاں تے۔ سبحان اللہ۔ قربان جاواں عجیب گل ہے، آ ویکھو وَأَمَرَهُمْ أَن يُعَبِّرُوا عَنِ الْأُمُورِ الْمُسْتَكْرَهَةِ إِن وَقَعَ لَهُمْ حَاجَةٌ إِلَى ذَلِكَ بِكِنَايَةٍ وَاسْتِعَارَةٍ۔ اللہ اکبر، سبحان یہ کوئی ضرورت محسوس کرنی نہ کسے برے کم نو بیان کرن دی ضرورت محسوس کرنی کسے وزیر نے تے انہاں واسطے حکم ہوندا سی تساں ننگے لفظ میرے اگے نہیں بولنے۔
اللہ اکبر سبحان اللہ کجا حاکم ننگے کجا لفظ بھی ننگے گوارا نہیں سبحان اللہ شکایت ہے مجھے یا رب خدا وندان مکتب سے سدا قلندر اقبال فرماؤں گے شکایت ہے مجھے یا رب خدا وندان مکتب سے سبق شاہین بچوں کو دے رہے ہیں خاک بازی کا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ آستان عالیہ شرقپور شریف آستان عالیہ امام آباد شریف آستان عالیہ مہرآباد شریف آستان عالیہ گولڑا شریف آستان عالیہ مدینہ شریف پاسبان اسلام حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب توجہ ہے سونیا ذرا جیوندیاں بولو سبحان اللہ جی پچھوں سبق کی ننگیاں کمینیاں دا ہوئے تے وڈے ہو کے کمینے والی بھاؤ کی بولنی ہے سبق جو علماء دے سن تربیت صلحاء دی سبق علماء دے سبق علماء دے تربیت صلحاء دی ایڈا شرم و حیا دا پیکر بن گیا اپنی محفل دے اندر جدوں بھی کوئی ضرورت نال گل کرنی ہوندی تے فرمانا ننگے لفظ نہیں بولنے سبحان اللہ ایمان نال دس ہوئے کی آکھاں گے اینو آکھاں گے محمدی پاکیزگی دا عکس آ گیا ہے ہائے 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 بے شک بول دے نہیں عمرے سبحان اللہ سبحان اللہ اگلی گل سن توجہ ہے سبحان اللہ یہ انہوں نے عمدہ اخلاق نے پروردگار نے اس مرد حق نو سیاست کرن دا عظیم طریقہ عطا فرمایا جڑا خلفائے راشدین دا سی سبحان اللہ پچھلے خلیفے ہاں جی ادھر ویکھ سجے کھبے علماء بانے اللہ اکبر سید محمد حسینی قنوجی رحمہ اللہ ایک وقت آپ دا مقرر سی سلطان دا اس وقت وچ بیٹھنے ظہر دی نماز تو بعد تے انہاں نے احیاء علوم الدین جنہوں احیاء العلوم کہندے نے امام غزالی دی کتاب مبارک اور کیمیائے سعادت شریف سبحان اللہ توجہ ہے کیمیائے سعادت شریف اور جناب جی تیسری غالباً حدیث مبارک دی کتاب ہوندی سی تین مبارک کتاباں دا او تکرار کردے سن انہاں بیان کرنا انہاں بحث
مباحثہ مذاکرہ علم دا چھڑیا رہنا. سبحان اللہ. ہن امام غزالی دیاں کتاباں دے مسائل جدو چھڑن تے امام غزالی دے سبق ہون تے اگوں پھر غزالی زمان کیوں نہ بنن. سبحان اللہ. او امام غزالی جنہاں دے بارے قلندر اقبال فرماوندا ہے ارے رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، آستانہ عالیہ شرقپور شریف، پاسبان اسلام حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال. توجہ ہے. ہن ذرا گل تے غور کرنا جیڑی میں عرض کرن لگا اگلی قربان جاواں عبادت تے انہاں دی سنا بیٹھا، اخلاق بھی سنا بیٹھا. ایتھے بڑی سونی جیڑی گل سناون والی ہے نا، ہائے ہائے اس مرد خدا دی قناعت. سبحان اللہ. کہ گزارا کیویں کردے سن. سبحان اللہ. اے نیچری پہ لکھدا، توجہ ہے. سبحان اللہ. اور با حوالہ پہ لکھدا ہے خلاصۃ الاثر فی اعیان القرن الحادی عشر. شیخ محبی دی عرب دے نے او پہ لکھ دے نے کہ اللہ تعالی نے اس بندے نو زہد اور قناعت، درویشی اور گزارا شیخ ابراہیم ادہم والا دیتا سی. اللہ اکبر. ہووے ایڈی وڈی سلطنت. تہاڈا پاکستان جڑا ہے نا، یہ میرے خیال دے او دی سلطنت دا جڑا گھوڑا ہونا نا، گھوڑا ایویں سمجھو گھوڑے دا سم میں نگاہ جا ملک دس کتوں شروع ہوتا سی تے کتنے روس کھڑا ہے. اللہ اکبر. انہاں دی عادت شریف سی جدو نکلدے سن نا تے واپس مڑن دی نہیں سن سوچدے، گاں تو گاں ہی جانا. ہن گل سمجھنا، اے انہاں دے گزارے دی گل پہ دسنا. معاش انہاں دا کیویں چلدا سی دساں. سبحان اللہ. ذرا بول دے سہی. اے لکھدا ہے فإنه مع ساعة السلطان يأكل في شهر رمضان رغيفا من خبز الشعير من كسب يمينه. پورا رمضان مبارک جوان دی ایک روٹی کھانی. اللہ اکبر. او بھی اپنے ہاتھ دی کمائی دی ہوندی سی. میری گل تے غور ہوئے. کی آخیا میں نیچری پہ لکھدا خلاصۃ الاثر دے حوالے نال. اور ہر تاریخ والا مجبور ہے لکھن. سبحان اللہ. کہ انہاں دی زندگی درویشی دی عجیب سی. رمضان وچ ایک روٹی کھاندے سن، او بھی جوان دی. بول مرے. سبحان اللہ. آپاں تے کام کر ہی نہیں سکدے ہوئے جو ڈھڈل. لیکن دیکھ لا، میں مسلماناں دی گل پہ کرنا تے کیا ایک روٹی کھانی رمضان وچ روزانہ، او بھی جو دی. کا دی؟ جو دی. تے او بھی کسے دے گھر دی لٹی نہیں. من کسب یمین ہی،
اپنی ہاتھ دی کمائی کرنی. سبحان اللہ. حق حق. ہاتھ دی کمائی تو ایک روٹی لینی جو دی او دے نال رمضان روزانہ اسے. سبحان اللہ. اللہ سبحان اللہ. اللہ ایویں سمجھ شاہ علی دی سنت زندہ کر دے. سبحان اللہ. کیویں فرماندے نے قلندر اقبال تیری خاک میں ہے اگر شرر تو خیال فقیر بنا نہ کر کہ جہاں میں نان شعیر پر کہ جہاں میں نان شعیر پر کہ جہاں میں نان شعیر پر ہے مدار قوت ہے دری. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ تحقیق. نعرہ غوثیہ. نعرہ حیدری. توجہ اقبال فرماندے جے ایمان دی چنگاری رکھنا ہے غیرت دی چنگاری رکھنا ہے پھر کھان پین دے فکر چھڑ دے. مولا علی دی طاقت دا راز جوانی روٹی دے اندر ہی پیا. جڑے لانتی انگریزی روسٹاں دے عاشق ہوندے ہیں جدھر رخ کردے نے مسلماناں دے مولویاں نو مارن دے بہانے کردے نے. ہڈے لعنت ہڈے لعنت. بے شمار. کچھ بولا مرے ہو مردیا. سبحان اللہ. شیر ربانی دے قدماں وچ بیٹھ کے تے شیراں دیاں گلاں سن. اگر ادھر ویکھو ایک گل کرنا یہو جہ کتے بلے ساڈے سلاطی نے اسلام دے اوتے زبان درازی تھوڑی کردے نے. میں مثال دیاں ایک بڈھی سی پھپھے کٹن بڈھی سی پچھلا باہر گئی ذرا باہر جویں بڈھیاں جاندیاں ضرورت حاجت نو تے اوتھے بیٹھیاں کدرے او دے انگل نو گند لگ گیا تے اونوں پتہ نہ لگا. او ہن جویں بڑھیاں دی مڑ عادت ہوندی ہے نک تے نال انگل رکھ کے بیٹھی تے او دو 14ویں دا چن چڑھیا کھڑا تے ہن او تے ویکھ ویکھ کے بو آوے انگل تے آخر 14ویں دے چن نو چڑھیا تے بڑا سونا ہے پر پتہ نہیں لگدا بو کیوں کیتی کھڑا ہے. سبحان اللہ. بو گند کتھے لگا سی ناسا میں چڑھدا سی اپنا گند آندی سی 14ویں دے چن نو خبرے تینوں ہویا کی جی جی کیوں بو کیوں کیتی کھڑا ہے. اللہ اکبر. قسم خدا دی اج دی دنیا پھپھے کٹنے دا جہان ہے. اپنے گند ٹٹی انگل نال لگی نک نال لا کے تے کدی عالمگیر دے اوتے آندے نے 14ویں دا چن ہے تے بڑا سونا سی پر خبرے بو کیوں آئی ہے. فڑے منہ لانتیا تیرا اپنا گند ادھر قصور نہ ویکھی. نعرہ تکبیر.
نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، آستانہ عالیہ شرق پور شریف، استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ او قسم اللہ دی اینو کہندے نے برکت، اینو کہندے نے برکت۔ روزہ رمضان دا بھی رکھنا ہے، تہجداں بھی پڑھنیاں نے، ساری ساری رات قرآن پڑھنا ہے، ادھر حکومتاں چلانیاں نے، روٹی ایک جو دی سالن تو بغیر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہن سور جنہ کھا جاندے نے، کام موڑ بھی نہیں ہوتا ایویں بولتے صحیح۔ سنڈے جنہ کھاندے نے تے ککڑی جنہ کام نہیں ہوتا، اس لیے ککڑی جنہ کھاندے سن تے سنڈے تے شیراں تے ود کام کردے۔ تے ویکھو تے پوچھ والے انہاں دی کانڈدے رہندی بلے صدقے ذرا اونچی بولو سبحان اللہ۔ قربان جاواں ادھر ویکھ سنگیا، آپ دی سیاست دی تھوڑی گل سناواں۔ سبحان اللہ۔ کیا حسن سیاست سی، پچھوں وڈیرے عیاش سن، عیاشی دی وجہ نال ٹیکس بڑے لائے، جس لئے فقیر اللہ دا تخت تے بیٹھا ہے 80 قسم دے ٹیکس ختم کر چھڈے۔ سبحان اللہ، بولو بولو اے سبحان اللہ۔ ومن ذلك انه ابطل 80 نوعا من المكوس، اس وقت ٹیکس 80 مکا دیتے، پیو دادیاں دی بھڑی سنت ساری ختم کر دیتی، اللہ دے رسول دی سنت زندہ کر دیتی۔ سبحان اللہ، بول ہے سبحان اللہ۔ توجہ ہے کہ نہیں؟ غور نال ذرا او 80 ٹیکس جڑے باپ دے دورے چنا کنا آمدن کٹھی ہوندی سی، سبحان اللہ۔ 3 ملین یعنی 30 لاکھ دینار سونے دا مہینے دا ہوندا سی، مہینے دا سب ختم کر دیتے، اپنا گزارا جو دی روٹی دے او بھی رمضان چا رکھیا۔ سبحان اللہ۔ بول مرے اللہ اکبر و کبیرہ۔ سبحان اللہ۔ ہیں سانو شوق ذوق دے پیدا نہیں ہو سکتا کیونکہ دل ساڈے ایڈے ہی مر گئے ہیں، لیکن اتنا ضرور ہے شرمندگی ضرور ہوے گی کہ یار اساں کی کیتی بیٹھے ہیں، اساں کنہاں دے اوتے فخر کرنے ہیں۔ قسم خدا دی کر کے نا اس وقت دے گدڑ جیڑے انہاں دے پیو دادے عیاش سن نا عالمگیر دے، میں قسمیا کہنا انہاں دیاں عیاشیاں جیڑیاں نا وہ اج دیاں دیاں نیکیاں تو بھی چنگیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے پیت میں ہلے کھولدا نہیں کیونکہ پھر پوٹے تنگ نے تانوں پچڑی، لیکن انہاں میں اشارہ کر جانا۔ توجہ ذرا، کنے قسم دے ٹیکس مکا دیتے؟ 80 قسم دے، اپنی آمدن ختم کر دیتی۔ اللہ اکبر۔ تے گزارا کیڑی شاید کردے سن؟ رمضان وچ جو دہایا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ او شعر پھر پڑھ دینا اقبال دا، سبحان اللہ۔ کیوں؟ اس واسطے کہ ساڈا اقبال ساڈے سلاطین اسلام ساڈے اسلاف دی تعریف کردیاں کلیجہ دا ٹھردا
انشاءاللہ جدو میں پڑھاں گا تے کلیجہ انہاں دا مزید ٹھرے گا. پڑھ دیاں سبحان اللہ. تیری خاک میں ہے اگر شرر تو خیال فقیر غنا نہ کر کہ جہاں میں نانے شعیر پر کہ جہاں میں نانے شعیر پر ہے مدار قوت ہے نعرہ تکبیر. جو بھی روٹی کھا کے روس تک علاقے فتح کر لینا, افغانستان بھی بچ آ جانا. اور عادت انہاں دی عادت شریف سی, اے ہجوم وچ نہیں, کلا شیر خدا دا میدان وچ لڑدا سی جی. رخ کرنا جدھر گاجر مولیاں کو وٹدا سٹدا جانا. سبحان اللہ. انج دے شیر سن. ہائے ہائے ہائے. تے گل سمجھی ذرا, کنے ٹیکس مکا دیتے 80 قسم دے. ایتھے ذرا ہن غور کرنا. ٹیکس مکا کے جنے وزیر مشیر عملے دے بندے سن, علماء مشائخ, انہاں دے جو جو وظیفے مقرر سن, علماء مشائخ واسطے مسجداں دے اماماں واسطے سب کچھ خزانے وچوں دیندے سن. آپ جاؤ دی روٹی کھاندے تے دینا تے پھر عالماں نوں تے ساریاں نوں آکھنا ویلا نہیں دینا. علماء تیار کرنے نے, مجاہد تیار کرنے نے, ایسے ایسے اسلام دے وارث نگینے تیار کرنے نے کہ اسلام دی تاریخ مسلماناں نوں پھر تازہ یاد آ جائے. سبحان اللہ. بول دے نہیں. ایتھے ساڈے مولوی بیچارے بھوکے رولدے ہی رہندے, مدرسے والے بھی رولدے رہندے تے مولوی بھی رولدے. کیوں؟ اس واسطے کہ بابیاں دیاں روٹیاں نہیں پوریاں ہوندیاں تے تھلے کسے نو کی ٹکڑا لبے. سبحان اللہ. ایک مزے دی گل سناواں. لا ساڈے جن بادشاہ گزرے نا ہندوستان دے, میں پتہ نہیں اسلام دیاں شاہیاں کتھے کتھے سن. میں تے ایویں جویں آندے نے سمندر وچوں قطرہ وکھاون والی گل ہے, چیڑی دی چونج پیا وکھاونا, مت تو سمجھے اے ہوئی ہے نا. پتہ نہیں اس تو پہلا کی ہو گزریا ہے. توجہ کر, توجہ. جڑے ہندوستان دے بادشاہ ہوئے نے, ہندوستان دے بادشاہ یہ دے پیو سلطان عالمگیر رحمہ اللہ, پر شرم کریا جے, اینو تو نال اوے نال نہ بلایا جے. جڑا مجدد الف ثانی دے پتر دا خلیفہ ہے, شیر ربانی دا ادب کرنا ہے, جڑا انہاں دے پیراں دے سلسلے وچ آوندا ہے, انہاں نو تو کر کے بلاویں, انہاں نو اوے کر کے. توجہ نہیں فرمائی. سبحان اللہ. توجہ ہے. سبحان اللہ. اچھا, سب نو وظیفے, علماء نو صلاحاں نو وظیفے جانے. فقہ حنفی دے پابند سن. سبحان اللہ. اے آپ حنفی ہیں نا, امام اعظم ابو حنیفہ دے مقلد ہاں.
علم دا بادشاہ سی اپنے دور دا ملا جیون رحمہ اللہ جنہ دی نور الانوار کتاب مدرسیاں چ پڑھیندی ہے دیوبندی سارے بریلوی سب پڑھاندے نے اصول فقہ دی یہ آپ دے استاد نے یہ بھی استاد نے اللہ اکبر علم دا ایڈا بادشاہ بندہ ہے تے اس دے باوجود ہاں حنفیت دا پابند فقہ حنفی دا قول فعل حنفیت تو باہر جان نہیں سی دے سبحان اللہ آخر علماء کٹھے کیتے 500 علماء جنہ دے اتے امیر مقرر فرمایا ناظر اور نگران شاہ ولی اللہ محدث دہلوی دے شاہ ولی اللہ محدث دہلوی دے والد گرامی شیخ عبد الرحیم محدث دہلوی نو اور شیخ نظام الدین سالوی نو انہوں نے مقرر فرمایا کہ تسا نگران ہو تے 500 علماء کٹھے ہوئے تے فتاوی عالمگیری لکھیا ہاں جی او دے مطابق چلتے سن توجہ ہے ہندوستان دی تاریخ گواہ ہے نیچری پہ لکھ دے ہندوستان دی تاریخ گواہ ہے ہندوؤں کو جزیہ نہیں سی کدی لیا گیا ہندو تگڑے ہی بڑے سن جس لئے اے فقیر آیا ہے نا انہیں ٹیکس مکا کے ساریاں تو مسلمانہ تو بھی ہندو کیونکہ ٹیکس حرام ہے سور دا لو ہے اللہ اکبر اللہ اکبر سارے ٹیکس حرام مکا کے کافراں ہندوستان دے کافراں دے اوتے جزیہ رکھیا اللہ اکبر وہ معمولی جہا سال دا ہوندا ہے انہاں نو کافراں نو دینا پیندا ہے کہ آخر اسلام دی حکومت جو انہاں دی پہرے دار بندی ہے تے ذمہ دار بندی ہے مر مالیہ انہاں نو دینا پیندا وہ جزیہ ہوندا ہے صدقے جاواں اس حاکم اسلام تو کفار ہند دے اوتے کبھی جزیہ نہیں رکھیا گیا لیکن جدو انہیں حیدر کرار والی تلوار چکی ہے ہاں جی ٹیکس دا ظلم مکا کے جزیہ دا انصاف مالیہ اسلام والا ہندوؤں دے اوتے رکھ چھڈیا تا کر کے وہ اسلام تے اسلام والے رہ گئے ہندو بھی اس مرد خدا دے گیت گاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پاسبان اسلام عظمت اسلام عظمت قرآن آستانہ عالیہ شرق پر شریف سبحان اللہ سنوئے جمہوری حکومت آج کل دنیا تے کافر حکومت وہ کی کر دیا وہ ہر ایک تے ٹیکس لاؤندیاں اسلام میں ٹیکس حرام ہے اسلام کافر تے جزیہ رکھدا ہے اللہ اکبر عالمگیر کیونکہ اسلام دا حاکم سی اس واسطے انہاں کی کیتا ٹیکس مکا کے جزیہ رکھیا جزیہ کافر تے ہوندا ہے مسلماناں تے یہ جڑا یہ نظریہ ہے نا کہ سارے برابر حکومت کی نظر میں یہ ابلیس دا نظریہ ہے جی ایک ہی ہویا چنگے بھی برابر تے مندے بھی برابر بڑے وانا تے بے شک میرے گھر آوے حیدر کرار تیرے گھر دے اندر آوے شیر ربانی تو انہوں بھی پنجے بہا دے تے علاقے دا ڈاکو آوے انہوں بھی برابر بہا دے فٹے منہ اس میزبانی دا جی سبحان اللہ سچی دس ہوئے شیر ربانی ورگا آوے تے بہن نو تھا نہیں لبنی بے شک جے بندہ بندے دا پتر ہوئے دے جی ایویں وہ آکھے گا ہائے میں پلکاں تے بہاواں میں اکھاں تے بہاواں او مینوں تھا نہیں پہ لبدی میں کتھے بہاواں تے جس لے کوئی کمینہ لچا آوے گا نا
جے مر مر کے کوئی چٹائی دینی بھی پینی ہے تے کوشش کرے گا چنگا بندہ یہ دے ہیٹھوں کھچی لواں یہ کنجر نہ ہی بوے ایتھے چٹائے سچی دسیا جی چنگے مندے دو ساریاں نال ہکو رویہ رکھنا کمینیاں دا کام ہے یا شریفاں دا نہیں یار بولے نہیں اگر دل مند ہے تو بولو تہاڈا نبی آ جائے تہاڈے کول ایک پاسے ابو جہل آوے اور برادر سے رویہ برابر رکھے گا یا فرق کرے گا سبحان اللہ اس حکومتاں تے انہاں حکومتاں تے لکھاں لعنتاں جیڑیاں شریف کمینے کافر مومن ساریاں نو برابر رکھن واہ واہ کمینہ میزبان محمد رسول اللہ تے ابو جہل نہ فرق نہ کرے کیوں مڑ فرق نہ کرے گا انہوں مسلمان کیویں آکھے گا تا اسلام کہندا ہے کافر تے جزیہ رکھ مسلمان تے جزیہ نہیں رکھنا مسلمان نو الٹا امداد دینی ہے سبحان اللہ بے شک سبحان اللہ تا کر کے صحابہ کرام دیاں حکومتاں وچ مسلماناں نو وظیفے لب دے سن سبحان اللہ حق حق اسلام دی چٹی چادر تے آپا داغ ہیں قسم خدا دی داغ ہیں اے انگریزی چوہیاں تو انسانیت دی خیر کتھوں ہو سکتی ہے جنہاں اپنے ہی ٹھڈ تے ہاتھ پھیرنا ہے جڑا جمے تے نوکری دی خاطر مرے تے نوکری دی خاطر تیرے تو کی توقع انسانیت دی ہو سکتی ہے انہوں نے شیراں نے انسانیت دی خدمت کیتی ہے جڑے اپنے پیٹ تے نہیں وڈیرے بھاویں کٹ دے سن انہاں آکھیا نا جاؤ تے گزارا کر لواں گے سبحان اللہ سبحان اللہ آئی جے سمجھ کے کوئی نہ آئی سبحان اللہ اور ایتھوں ہی پتہ لگا کہ جیڑے موزی اعتراض کردے نے او جی اونے بھی کافراں نو برابر دے رکھیا فٹے منہ کافراں نو برابر دے رکھیا لکھی کیوں جاندے جی میں ناسا نہ سکھ سبحان اللہ اسی کیونکہ جہل بیٹھے ہیں خبردار اللہ دے فضل نال نے دو چار گلاں نیچری نے لکھیاں نیسیاں جنہاں وچ ڈنڈی مارن دی کوشش کیتی ناچیز نے اپنا حاشیہ ملونہ ایسا چڑھا دیتا ہے حضور دے جوڑے پاک دا صدقہ دو لفظیں جی جواب دے کے او مارے ہے عربی حاشیہ ناچیز سبحان اللہ ہاں جھوٹیاں دی گل رلدی نہیں ہوندی بول دے نہیں جی سبحان اللہ غر دے سجنا اللہ اکبر و کبیرہ اس مرد خدا دے فضائل مناقب خصائل حمیدہ عمدہ فال اقوال احوال بہت لمبے نے جنہ ایک سنائے مسلمانہ دے سبق واسطے ضروری آئے اور انشاءاللہ العزیز خالی نہیں جاؤ گے کافی کچھ دے دیتا ہے سبحان اللہ وعدہ پورا ہو گیا کہ میں اس سلطان اسلام خراج تحسین پیش کر دیا انہاں دا ذکر خیر ضرور کراں گا الحمدللہ اللہ پاک نے شیر ربانی دے قدمہ اور شیر اسلام دے ذکر دی توفیق بخشی پروردگار قبول فرماوے آخر دعوانا الحمدللہ